अस्सलामु अलैकुम, वेलकम टू बायोलॉजी विद इजाज़ खान। नन मुंग द बायोलॉजी क्लास 10 चैप्टर नंबर 2 होम्योस्टेसिस लेक्चर नंबर 27 टॉपिक दे एक्सक्रीशन इन प्लांट। एक्सक्रीशन इन प्लांट सा मतलब दे एक्सक्रीशन इन प्लांट मतलब दारे ददी ना मख की मुंग पर एनिमल की एक्सक्रीशन बांधे डिस्कशन करे उस मुंग पर प्लांट के दंदा पर एक्सक्रीशन बांधे डिस्कशन को द एक्सक्रीशन इन प्लांट मतलब दारे ची बूटे खपल द जिसम ना गंदा सीजुना संगा खारिजी या वेस्ट प्रोडक्ट शू एक्स्ट्रा चिकम वाटर शू मुंग सरा टेक्शु दागे ना लावा चिकम गैसेस दी मुंग सरा टेक्शु दा सीजुना बस संग खपल द बाड़ी ना खारिजी ठीक ना। टोल नावल द एक्सक्रीशन डिफिनेशन स्टडी का द रिमूवल ऑफ मेटाबॉलिक वेस्ट और वाटर फ्रॉम द बॉडी ऑफ एन ऑर्गेनिज्म इज कॉल्ड एक्सक्रीशन। चिकला यो ऑर्गेनिज्म खपल जिसम ना एक्स्ट्रा वाटर या वेस्ट प्रोडक्ट लिरिकी दीता एक्सक्रीशन वेले कीगी यानी यो हाग प्रोसेस चिपागे कि यो ऑर्गेनिज्म खपल द बॉडी ना वेस्ट प्रोडक्ट गंदा सीजुना यानी गंदगी चिरे खपल जिसम ना खारिजी या उबासी दीता एक्सक्रीशन वेले कीगी। प्लांट हैव नो स्पेशल ऑर्गन फॉर एक्सक्रीशन पबूटी की दंड खास ऑर्गन निश्ती द एक्सक्रीशन द पारा बिकॉज द मेटाबॉलिक वेस्ट विच दे प्रोड्यूस विच आर यूज इन दियर ओन एक्टिविटीज जका चकम मेटाबॉलिक वेस्ट कम गंदगी या कम गैसुना दा पैदा कई नो आकसीदुना द खपल प एक्टिविटीज के खपल प कारणों की ब्या इस्तेमाल लकप एनिमल के तो गोरे द हर चीज द पाराजाना स्पेशल ऑर्गन दी एक्सक्रीशन द पाराजाना शेरे स्पेशल ऑर्गन दे ठीक शो हो प प्लांट की कतो गोरे नो स्पेशल ऑर्गन निश्ता ठीक शो खुद द कम मेटाबॉलिक वेस्ट कम गंदगी ची पैदा की गी कागा द वाटर लिहाज सरे कागा द गैसुनो लिहाज सरे ठीक शो नो द ब्या दो खपल प एक्टिविटीज की दंदा इस्तेमाल है। But still, they have many harmful or useless substances to be removed for the sake of homeostasis. خو بیا هم پدی که دن در دیر دا سی گنده سی زونا نقصان ده سبسٹانس موجود بی تک شو آغا دا خپل جسم نا ریمو کی for the sake of homeostasis دا homeostasis خاطر لگا سنگا جی اینیمل homeostasis کی دا سی پا پلان که دن دم homeostasis چه دا دیر زیاد لازمی پروسیس ده تک شو چه دا خپل سروایو کولو دا پارا ٹیک شو homeostasis چرے سرے آغا لازمی دے چی خپل انٹرنل کنڈیشن چرے آغا کانسٹن او ساتی او دندہ چی کم آغا سسٹم دے آغا بیلنس او ساتی ٹیک دا میکینزم آف اسکریشن سا مطلب دے چی دا اسکریشن پا پلانٹ کی دندہ سنگ کی گی دا میکینزم دا پینا مینا پا پلانٹ کی دندہ سنگ کی گی یعنی دا عمل بسنگ کی گی پہ بوٹی کی دندہ Plant do not possess any special organ for excretion, but they get rid of different waste by different ways. Pabuti ki danda khas organ nevi da excretion da para. Tek shu khubya hum da pa mukhtalif tariqo bandi mukhtalif gandagi chira khpal da jisam na ubasi. پاگے کے نمبر ایک چرے excretion of gases یعنی بوٹی چرے دا گیسونو اسکریشن ہم کئی گیسونا ہم خپل جسم نا خارجی و سنگ خارجی اسکریشن آف کربن اکسائیڈ دا ٹولو نا اول دا با کربن اکسائیڈ سنگ خپل جسم نا خارجی یعنی کم کربن اکسائیڈ چی دل لازمی دے اگو دے استعمال کی خوچ کم ایکسٹرا کربن اکسائیڈ دے چاگ دل ندے پکار اگو دا سنگ خپل جسم نا خارجی The carbon dioxide is produced inside the plant body during respiration and it is used by the plants again for the process of photosynthesis in daytime. کم کاربن اکسائڈ چې د ریسپایریشن په نتیجه کې په بوټي کې دنده پیدا کیږي ټیک شو اقا کاربن اکسائڈ بوټي بیا استعمالي التا د فوټوسنتیسس په پروسس کې چې کله روزي فوټوسنتیس کیږي نو په دغه پروسس کې دا کاربن اکسائڈ بیا استعمالیږي د دې مطلب دا رې چې بوټي چې کاربن اکسائڈ کم پیدا کی نو هغه التا کې بیا په خپل استعمالي په روزي ټایم کې At night time, no photosynthesis occurs. So, plant remove carbon dioxide to atmosphere through stomata.
خو که شپې ټایم کې ته وګورئ په بوټي کې دننه فوټوسنتیسس پروسیس نه کیږي ٹھیک شو نو په دغه ټایم کې پلانټ څه کوي چې کم کاربن اکسایډ زیاتې شي نو دغه اټماسفیر ته ریلیز کوي د سټرومیټا په ذریعه ځکه چې روز یې خو د ریسپایریشن پر ریزلټ کې کم کاربن اکسایډ پیدا شو خو د فوټوسنتیسس کې استعمال وکړو خو شپې خو فوټوسنتیسس نه کیږي نو دې کاربن اکسایډ سره به داسې چل کوي دا کاربن اکسایډ به څه کوي خپل جسم نه بهر ته ریلیز کوي نو په دې طریقه باندې داسې کوي د ګیسونو اسکریشن کوي یعنې د کاربن اکسایډ اسکریشن کوي کاربن اکسایډ په دې طریقه باندې خارجي ہاں اس اکسیجن بدا سنگا اسکریشن کی دا اکسیجن بسنگ خپل جسم نہ خارجی ڈیورنگ فوٹوسنتھیسز اکسیجن از پروڈیوس سم اکسیجن از یوز بائی پلانٹ ان دا پروسیس آف ریسپائریشن ریمیننگ اکسیجن از ریموڈ فار دا پلانٹ باڈی بائی اسٹومیٹا پریزنٹ ان دا لیوز وی دا فوٹوسنتھیسس په دوران کې چې کم اکسیجن پیدا شو ٹھیک شو نو دغه اکسیجن چې پلانټ بیا الته کې د ریسپایریشن په پروسس کې استعمالي ٹھیک شو لکه څنګه فوټوسنتھیسس کې فوټوسنتھیسس څنګه کیږي په پلانټ کې دنه چې کله یو بوټی زیلو په ذریعه اوبه واخلي د هوا نه کاربن اکسایډ واخلي او د سن لایټ په موجودګۍ کې او د کلوروفیل په موجودګۍ کې ګلوکوز تیار کړي ٹھیک شو پلس اکسیجن چې راکې مونږ پلس واټر راکې نو په دې طریقه باندې داسې کوي اکسیجن تیار کړي اوس دغه اکسیجن چې دی هلته کې بیا د ریسپایریشن لپاره پکار دی ٹھیک شو آلریډي په سیل کې دننه سټارچ یا ګلوکوز موجود وي ٹھیک شو نو پلانټ چې کله د سټومیټا په ذریعه دغه اکسیجن واخلي نو دننه سي چلو کې دا اکسیجن لاړ شي دننه دغه سټارچ ګلوکوز سره میلاو شي او د هغې سو کې بریک ډاون وکړي او د هغې نه انرژي ریلیز کړي نو په ریسپایریشن کې دا اکسیجن بیا څه شي استعمال شي خو ہاں اکسیجن چھ آگا زیاد مقدار کی ہو آگا ایکسٹرا موجود بھی نو دغه ریمیننگ اکسیجن چرے دا دا پلانٹ باڈی سی چلو کی ریمو کی دا سٹومیٹا پر ذریعہ کم چپلی اس کی موجود دی دا دے مطلب دا شو چھ اکسیجن فوٹوسنتھیسس پر رزلٹ کی پیدائشی ہو التا پر ریسپائریشن کی بیا استعمال کی وہ چکم ایکسٹرا اکسیجن دے زیاد اکسیجن دے آگا با دا سٹومیٹا پر ذریعہ باہر تا سکی ریلیز کی نو پا دی طریقہ دے سکی دا اکسیجن اسکریشن کی یعنی اکسیجن خپل جسم نہ باہر تا پا دی طریقہ خارجی ہاں نیکسٹ ایکسکریشن آف واٹر اس با بوٹے خپل جسم نہ اب سنگا خارجی پلانٹ ایکسکریٹ ایکسٹرا واٹر بائی ٹرانسپائریشن اینڈ گوٹیشن اس بوٹے چرے خپل جسم نہ اب چرے پر دو طریقوں باندھے خارجی دا ٹرانسپائریشن پر رزلٹ کے خارجی اور دا گوٹیشن پر رزلٹ کے خارجی ٹرانسپائریشن سے تو ہوئی In this way, extra water of plant is excreted in the form of vapor through cuticle and lenticles. It occur during daytime. گورا پا بوٹی کی روزی ٹائم کی ریسپائریشن کی گی دنور پا موجود گئی کی چکل پا بوٹی باندی نور لگی ٹیک شو یعنی روزی نو بدا کا ٹائم کسی کی گی پا بوٹی کی ریسپائریشن کی گی ریسپائریشن ہاگا پراسس دے چی پا دی کی بوٹے ایکسٹرا واٹر چی دی آگا دا ویپر پا شکل کی دا پانو نا باہر تا ریلیس کی غرزی ٹیک شو نو دا ریسپائریشن دا پا سکی پا دو سیزونو باندی کی یو کیوٹیکل چا آگا پا پانا کی دا اپیڈرمس لپاس یو لپیڈ لیئر موجود وی دا پانی دا پروٹیکشن دا پارا یا دا پانا چیرے آگا ایکسٹرا واٹر لاز نکی ٹیک شو نو دا کیوٹیکل پا ترو دا سکی ٹرانسپائریشن کی دویم کم وڈی سٹیم چی وی سینا پا دغی کی دن بارک پٹونه وی و پٹونه کی دن نری نری سروی وی چی آگے تا لینٹیکل وی لکی گی او دا دغا لینٹیکل پا ترو ہم دا سکی ٹرانسپائریشن کی نو بوٹے چی کلا دا پانو نا او بچی دے دا ویپر پا شکل کی باہر تا ریلیس کی یا غرزی دغی تا سوی لکی گی ٹرانسپائریشن ٹھیک شو دا با یا کیوٹیکل پترو کئی یا با دا لینٹیکل پترو کئی یا با دا سٹومیٹا پترو کئی او دا پراسیس با روزی کی گی در لگی پر ڈائیگرام کی گتو گو رہی تو گو رہی دا او بوٹے رہی دا زیلو پا ذرہ سی چلو کو با ابزار پکڑی جذب کڑی دا او بچے رہی ٹول پلانٹ سا زائلم پترو لاری و چکلا چکم او بدلا پکار وی آغا خود استعمال کری خود چکم ایکسٹرا واٹر ہو آغا دا پانو نا دا کیوٹیکل یا دا سٹومیٹا پا ذرا باہر تا سشو دا ویپر پا شکل کی ریلیز شو یا لاس کرو نو دیتا سوے لے کی ٹرانسپائریشن خا
हाँ नेक्स्ट कम टॉपिक दिन मुसर गोटेशन दे यानी वाटर पर दो तरीकों बांधे से की गई एक्सक्रीशन की गई ट्रांसपायरेशन एंड गोटेशन। ट्रांसपायरेशन मुझे डिस्कस कुछ गोटेशन से तो हुई एंड दिस मेथड ऑफ एक्स्ट्रा वाटर इन द फॉर्म ऑफ ड्रॉपलेट ऊज आउट थ्रू स्पेशल सेल्स कार्ड हाइड्रोथोर्स फाउंड इन द मार्जिन ऑफ द लीव्स। कतासो को रेलांदे पर डायग्राम के دا مسره دل کې پانه او د دې پانه په دې مارجن غاړو باندې نری نری سوری دی سپیشل سیلز دی ټیک شو دغه سپیشل سیل ته هایډروتوډ ویل کیږي د دې هایډروتوډ په ذریعہ سی چل کیږي د ډراپ په شکل کې او بچرې بهر ته ورزيږي ټیک شو دې ته ګوټیشن ویل کیږي ګوټیشن یو هغه پروسس دی چې د پانه چې کوم مارجن کې مو سره سیلز موجود وي هایډروتوډ د هغې په ذره بهر ته د ډراپ په شکل کې اوبه غورځیږي د بوټي نه دې ته ویل کیږي ګوټیشن ٹھیک سا او دا ګوټیشن چې دی دا زیات تر مو سره په سده کیږي فار ایگزامپل دا مو سره په سٹرابر کې کیږي یا گراسز ایٹ نائٹ ٹائم یا پر قبلو کې قبلو پر پانو کې قبلو کې دنه سکی کیږي گوٹیشن پروسیس کیږي ٹھیک شو شپې ٹائم درې مطلب دا شو چې روزې بس کیږي په بوټی کې ٹرانسپائریشن کیږي او شپې هو ٹرانسپائریشن نه کیږي نو شپې هلته سکی کیږي گوٹیشن کیږي نو سمپلی گوٹیشن څه مطلب دی گوٹیشن یو هغه پروسیس دی چې په دې کې د بوټی د پانی نه د ډراپ په شکل کې د ساسکو په شکل کې اوبه بهر لاسٹ کی گی یا غرضی گی دے تو ویلے کی گی سی شے گوٹیشن کتا تا سو کوئی چھے اگزیمپل ایرا کا سٹرابری پلان شو یا گراسیز وغیرہ شو او پا دے طریقہ منے سے کی گی مو سارا گوٹیشن پروسیس کی گی تر نمبر مو سار دے شیڈنگ آف لیوزو یو بوٹے چیرے دل پانو پزرے ہوں پل جسم نا گندگی باہر تا غرضی شیڈنگ آف لیوز مطلب دارے پانی غرزول کتاسو گرے دا خزان پا سیزن کی بوٹی چیرے پانی تکی زیڑی کی ٹک شو او دا زیڑی پانی بیا فائنلی غرضی گی ٹک شو دا ولی کی گیا آخر گورے دا میتھڈ بائی وچ پلانٹ ریمو دیئر ویسٹ از کالڈ شیڈنگ آف لیوز هغه طریقہ چې پای کې یو بوټی خپل گندگی ری جسم نه وباسي دی ته ویل کیږي شیڈنگ آف لیوز ان اٹم سیزن سرٹین پوزن مٹیریلز سٹارٹ ٹو اکومولیٹس ان دا لیوز دیز آر ریموڈ ود دا فالنگ آف لیوز وین دا لیف بیکم یلو اینڈ ڈرائی کتا سو گورے خزان پا سیزن کی بوٹی نا پانی چرے آغاز شی تکی زیڑی شی او بیا اغورزی گی اس دے زیڑی گی والی سونا پوزنس مٹیریل چی زہریلا مٹیریل زہریلا سیزون چرے آغا راضی او پدی پانو کی دن جمع کی گی نو چی دا کل جمع شی فائنلی دا دی دا وجہ نا دا پانی تکی زیڑی شی او دا زیڑ یلو کلر ونی سی او ڈرائی شی وچی شی نو چی کلر ڈرائی شی وچی شی او زیڑ کلر ونی سی دا غینا پس پا خزان کی دا پانی او ورزی گی دق تاویل کی گی شیڈنگ آف لیوز او چی کلر پانی او ورزی گی نو دیسرا دا گندگی اٹومیٹیکلی دا دی پلانٹ جسم نسشی ریمو شی لری شی نو پا دی طریقہ من دے سکی دا پوزین مٹیریل چرے اسکریشن کی دا شیڈنگ آف لیوز پترو باندے فائنل چکم سرا ٹاپک دے پدے کہ نو اسکریشن آف سیکریٹ پروڈکٹ بوٹے چیرے سا سیکریٹ پروڈکٹ سیزونا خارجی دا آگے پزر ہم سکی اسکریشن کئی مو سرا یعنی سو اسکریٹ پروڈکٹ دا سی پروڈکٹ چی آگا خارجی او دا آگے پزر دے سکی دے خپل آگا دند چکم مو سرا اسکریشن دے آگا کانٹرول کی ساتھی Certain plants have a glandular cells which secrete different chemicals like gums, resins, alkaloids and latex which present in a special duct or canal. So, buti da siri chi pa ki dan da khas glandular cells vi aw da glandular cell chire da yo qisma secretion ke da chemical pa form ki cha ga gums di resin di alkaloid di and latex di tek shu chi da dan da pa de plants pa de stem ke pa special ڈک یا کینال کی دن موجود وی او جے کلا منگا تبرگئی یا چڑکئی سرا سر دگا پلانٹ چرے منگا کٹ پیو لگو ٹک سو دگا کٹ سر سی چلو شی دا دگا بوٹی نا سپینی اوبو دا پے پ شکل کی سو اوبو باہر ترا اوزی ٹک شو یا س جاول تی را اوزی ٹک شو یلو کلر کی براونش کلر کی جاول را اوزی یا وائٹش کلر کی جاول تی را اوزی یا تی پے ونی را اوزی دا کد سی شے سیکریٹری پروڈکٹ دی چ پدی طریقہ من دا خپل جسم نہ سکے گندگی باہر تا ریلیز کئی When the plant are injured, these secretion ooze out from the
damaged part that is also called plant bleeding. Chikala munga yo plant chire aga injured ku zakhmi ku ya zakhmi shi tikshuno daga zakhmi hisena bahar ta sapai wani rauzi ya so excretory product chira bahar ta release shi de te vele ki plant bleeding de amal ta se vele ki plant bleeding. Plant bleeding se to chikala to si chalu ki injur la ka for example injur la ya dasi bul so tree la ta so ki tabar gai ya chod kai ter si zra pre di no da again as aga pai pa shakal ki ubu bahar ta release da ka ta vela ki gi si she plant bleeding wo so gum sa to no gum ka ta so gorai land pa di diagram ki da brownish one color ki da jaw la che kam ni ta so vela ki gi gum vela ki gi ٹیک شو او دی غانی دا چې کم دې موسره مېس کې دا جاولې او بل قسم دې ته ریزن ویل کی او الکلایډ چې موسره دې قشقاشو کې دا سپین پي ونچي ٹیک شو دا موسره سي شه دا موسره الکلایډ دی دا غې نه لوبه دې انزر کې ته وګوره سپین پي چې کمی اگې ته سوي ویل کی لیٹکس وغیرہ ویل کی دا غم شو ریزن شو الکلایډ شو لیٹکس شو دا موسره یو قسمه ایکسکریټری پروډکټ دی چې دا پلانټ ریلیز کوي بهر ته د دې ایکسکریشن کوي او په دې طریقه خپل جسم کی دندہ ہومیوسٹیسس چرے برقرار ساتھی. Thank you for watching and subscribe my channel for more videos related to class 9th, 10th and first year second year biology. Allah Hafiz.